الرحمن الرحيم. عن عبد الرحمن بن غنم وأسماء بنت يزيد أن النبي صلى الله عليه وسلم قال: خيار عباد الله الذين إذا رؤوا ذكر الله، وشرار عباد الله المشاؤون بالنميمة والمفرقون بين الأحبة، الباغون البراء العنة. رواه أحمد والبيهقي في شعب الإيمان. حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی مسند دے اندر اپنی سند دے نال اور حضرت سیدنا امام بیہقی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے شعب الایمان دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا عبد الرحمن بن غنم اور حضرت سیدتنا اسماء بنت یزید رضی اللہ تعالیٰ عنہما، انہاں کولوں اک نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی شان نقل کیتا ہے، جس دے مطابق اج دا عنوان بنے گا اچھے اور برے لوگوں کی پہچان۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، خيار عباد الله الذين إذا رؤوا ذكر الله۔ اللہ دے بندیاں وچوں بہترین بندے اوہ نے جنہاں نوں جس وقت دیکھیا جائے تے اللہ دی یاد آ جائے۔ وشرار عباد الله المشاؤون بالنميمة، اور اللہ دے بدترین بندے اوہ نے جیہڑے چغلی دے نال چلدے نے۔ والمفرقون بين الأحبة، اور دوستاں دے درمیان جدائی ڈالدے نے، اوہ بدترین بندے نے۔ الباغون البراء العنة، تے پاک لوکاں وچ عیب ڈھونڈدے نے، اوہ بدترین بندے نے۔ بدترین بندیاں دیاں ترے نشانیاں ذکر کیتیاں گئیاں نے۔ پہلی نشانی کہ چغلی انہاں دا اک وتیرہ اور طریقہ بن جاندا ہے۔ دوسرا کہ دوستاں دے درمیان جدائی ڈال دیندے نے۔ تیسرا کہ پاک لوگاں وچ عیب ڈھونڈدے رہندے نے۔ اوہ بندے بدترین بندے نے۔ حضرت سیدنا مفسر شہیر حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالیٰ علیہ، مشکوٰۃ المصابیح دے اندر وی حدیث پاک موجود ہے، تے آپ نے اس دی اک شرح لکھی ہے مرآۃ المناجیح، اس دے اندر آپ وضاحت کردے ہویاں فرماندے نے، پتہ ایہہ چلیا کہ فساد اور نفاق واسطے چغلی کھانا منع ہے۔ صلح کرانے والے بندے واسطے اک دوجے نوں اچھیاں گلاں پہنچانا ایہہ عبادت ہے۔ فیر آپ اگے فرماندے نے کہ جیہڑے بندے عیب توں بالکل دور نے، پاک نے، انہاں وچ عیب ڈھونڈنا ایہہ برے بندیاں دی نشانی ہے۔ فیر آپ فرماندے نے، اچھے بندے دی نشانی ہے کہ اوہ اپنے عیب ڈھونڈدا ہے تے دوسریاں دے عیباں نوں ڈھونڈنا برا جاندا ہے۔ یعنی دوسریاں دے عیباں تے پردہ پاندا ہے تے اپنے عیب ڈھونڈ کے اپنی اصلاح کردا وے۔ پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی، اس بندے واسطے جنت دی خوشخبری ہے جیہدے اپنے عیباں نے اوہنوں لوکاں دے عیب ڈھونڈن توں دور کر دتا ہے، مصروف کر دتا ہے۔ یعنی بندہ اپنے عیب ڈھونڈن لگ پئے تے اوہنوں دوجیاں دے عیباں دی ہوش ہی کوئی نہیں ہے۔ اوہ بندہ سمجھ لے میں کامیاب بندیاں وچ ہاں۔ حضرت مفتی احمد یار نعیمی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ فرماندے نیں، خیال رہوے کہ اللہ تعالیٰ دے مقبول بندیاں وچ عیب جوئی، یعنی انہاں چ عیب ڈھونڈنا کفر ہے۔ کہندے نیں، بعض بدنصیب تے انج دے ہوندے نیں جیہڑے نبیاں تے ولیاں دے اندر وی عیب ڈھونڈن دی انہاں نوں عادت پئی ہوندی ہے، جیہڑی کہ انتہائی خطرناک ہے۔ حالانکہ نبی تے اوہ مقدس ہستی ہوندا ہے جس دے وچ کسے قسم دا کوئی عیب نہیں ہوندا، کیونکہ نبی گناہواں توں معصوم ہوندا ہے، پاک ہوندا ہے۔ تے انہاں وچ جیہڑا عیب ڈھونڈدا وے، اوہ بندہ تے مسلمان ہی نہیں رہندا۔ یعنی پتہ ایہہ چلیا کہ ویسے عام بندے دے وی عیب ڈھونڈن توں منع کیتا گیا ہے، تے جیہڑا اللہ دے نبیاں وچ، رسولاں وچ، اللہ دے مقرب بندیاں وچ عیب ڈھونڈے، اوہ حقیقت وچ خود بندہ عیب دار سی، لیکن ایہہ وے کہ اس دی اک فطرت گندی بنی ہے کہ اوہ اپنے عیباں ول نہیں ویکھدا تے مقدس ہستیاں جنہاں وچ عیب ہے نہیں کوئی نہیں، جیہڑے عیباں توں پاک نیں، عیباں توں دور نیں، انہاں وچ عیب ڈھونڈن لگ پیا ہے۔ حدیث پاک وچ کی سانوں پتہ چلیا کہ نیک لوکاں دی نشانی ایہہ وے، اچھیاں بندیاں دی نشانی ایہہ وے، جس وقت انہاں نوں دیکھیا جائے تے اللہ یاد آ جائے۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما، آپ کولوں روایت ہے، آپ ارشاد فرماندے نیں، پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ عرض کیتی گئی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساڈے بہترین ساتھی کیہڑے کیہڑے نیں؟ بہترین ہم نشین کیہڑا کیہڑا بندہ ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، من ذکرکم باللہ رؤیتہ، جنہوں ویکھنا تہانوں اللہ دی یاد دلا دے، اک نشانی۔ دوسرا، وزاد فی علمکم منطقہ، جیہدی گفتگو تہاڈے علم وچ اضافہ کرے۔ تیسری نشانی، من ذکرکم بالآخرۃ عملہ، جیہدا کردار تہانوں آخرت دی فکر یاد دلا دے، اوہ بندہ تہاڈا بہترین ہم نشین ہے، بہترین ساتھی ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانوں بہترین ساتھی ہی نصیب فرمائے، اور ایسا برا شخص جیہدے بارے بریاں صفتاں نبی کریم علیہ السلام نے حدیث پاک وچ بیان فرمائیاں نیں کہ بدترین بندہ اوہ وے جیہڑا چغلی کھاندا ہے، دوستاں دے درمیان جدائی ڈالدا وے۔ اور تیسرا، نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جیہڑے عیب توں ہیں نہیں دور نیں، انہاں وچ عیب ڈھونڈدا وے۔ ایسے بدترین بندے دی صحبت سنگت توں اللہ تبارک و تعالیٰ سانوں محفوظ رکھے، دین اسلام تے استقامت وی نصیب فرمائے، خاتمہ بالخیر فرمائے۔ وما توفیقی الا باللہ۔